افتتاح کے واسطے دعوت دینا چاہنا سرمایہ اہل حدیث، اساتذہ اہل حدیث، مصنف کتب کثیرہ، میری مراد محقق اہل حدیث حضرت مولانا حافظ عبد المنان رازی حافظہ اللہ فیصلہ آباد، تمام دوست اب بیٹھو اور خطاب سنو۔ نعرہ تکبیر، توجہ ہے بھی، نعرہ تکبیر، عظمت صحابہ، مقام مصطفیٰ حضرت مولانا عبد المنان رازی صاحب۔ اللہم یا معلم آدم علمنی و یا مفہم سلیمان فہمنی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ حضرات ذی وقار، اللہ تبارک و تعالی دی توفیق دے نال اج دا اے طریق ساز عقید المثال بڑا ہی عظیم الشان پروگرام نہایت کامیابی دے نال تکمیلی مراحل دی طرف جاری و ساری۔ جو خطابات اصل اندر سنانے مقصود سن وہ سارے خطاب بفضل ربینا تبارک و تعالی ہو چکے، اور میرے تو قبل ساڑی جماعت بلبل خطیب عالم دین خطیب پاکستان کتاب و سنت دی کستوری حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب حفظہ اللہ ورعا بڑا ہی عالمانہ روح پرور، بڑا ہی رقت امیز، دل اندر اترنے والا ایمانی روحانی خطاب فرما چکے، اور میں چاہنا کہ ہن دعا کیتی جائے۔ میں انشاءاللہ خطاب پھر کسی موقع دے کراں، لیکن دعا تو پہلے ایک ضروری پیغام جو میں اشتہار تے پڑھے ہے عظمت صحابہ و اہل بیت رضوان اللہ علیہ مجمعین، وہ دے حوالے دے نال ایک بڑا اہم پیغام تواڈے پیش خدمت کرنا ہے۔ توجہ تواڈی مہربان ہے، تسی بڑے ہی خوش نصیب ہو، اللہ دے گھر بیٹھے ہو، قرآن و حدیث دے سائے تلے بیٹھے ہو، اور بڑی محبت نہ بیٹھیا کرو، رحمت دے فرشتیاں نہ بیٹھے ہو۔ تواڈی ڈائری نوٹ ہو رہی ہے اور اللہ دی بارگاہ وچ پیش ہونی ہے۔ اینڈ پروگرام دا بڑا ہی سونا ہونا چاہیے ہے۔ میں تواڈی ایک دعا کرنا محبت نہ سارے آمین کہو۔ اللہ سونیا اے جننے آئے نے جتھوں آئے نے اللہ انہاں نوں بیت اللہ دے حج نصیب فرمائے، آمین۔ اللہ پاک انہاں نوں بیت اللہ دے عمرے نصیب فرمائے، آمین۔ ایک اور دعا کرو دلوں ہو کہ یا اللہ سانو ساری زندگی کسی دا محتاج نہ کر، آمین، اور سانو کل قیامت والے دن بغیر حساب تو اللہ اپنی جنت دا داخلہ نصیب فرمائے۔ حضرات ذی وقار، نبی علیہ السلام دے صحابہ، یہ ساڈا ایمان نے، اسلام نے، یہ ہوئی ساڈا دین نے، اللہ دی زمین تے اہد نالوں زیادہ گندا عقیدہ کوئی نہیں کہ کوئی نبی علیہ السلام دے صحابہ دی طرف حقارت والی انگلی کرے۔ اے اللہ دی زمین تے سب نالوں گندا عقیدہ ہے۔ میں دے موٹے اور سادہ الفاظ اندر تو ایک گل سمجھانی چاہنا، جس صحابہ نے تے قرآن ہے، جس صحابہ نے تے رسول پاک نے، جس صحابہ نے تے دین اسلام ہے،
یہ صحابہ نہیں پھر قرآن بھی نہیں، رسول پاک بھی نہیں، دین اسلام بھی نہیں۔ اس کی وجہ ہے کہ کوئی بھی صحابی آپ صحابی نہیں بنیا، صحابی نو صحابی رب دے قرآن نے بنایا۔ صحابی نو صحابی رب دے، کوئی بھی صحابی آپ صحابی نہیں بنیا، صحابی نو صحابی رسول پاک نے بنایا۔ ذرا بول کے دسو ہاں، صحابی کوئی بھی خود صحابی بنیا یا اسلام نے انہوں صحابی بنایا ہے؟ لہذا موٹی جی گل ذہن چ رکھ لو، صحابی دا انکار، قرآن دا انکار، صحابیت دا انکار، رسول پاک کی ذات، بات، نبوت، رسالت، سنت دا انکار اور صحابہ کرام دا انکار، یہ دین اسلام دا انکار۔ میں قرآن پاک دا طالب علم ہاں، توجہ رکھنا۔ قرآن پاک کی ہے؟ پہلے سپارے تو لے کے آخری سورت تک قرآن پاک پڑھ لو، سارا قرآن صحابہ دے اوصاف بیان کرتا ہے، کردار بیان کرتا ہے، سیرت بیان کرتا ہے، عظمت بیان کرتا ہے۔ صحابہ دے چلن دا ذکر قرآن اندر، مل کے بولو صحابہ دے چلن دا ذکر، ادھر میرے دیکھو، صحابہ دے چلن دا ذکر، صحابہ دے جہاد دا ذکر، صحابہ دی تہجد دا ذکر، صحابہ دی مسکراہٹ دا ذکر، صحابہ دے مقدس آنسواں دا ذکر۔ بلکہ میں تو اپنے گل سنانا، میں حدیث پاک اندر واقعہ پڑھے ہے، نبی علیہ الصلوۃ والسلام دے کول نہ ایک مہمان آیا۔ توجہ بھائی، نبی علیہ السلام نے اپنے 9 گھراں چ پیغام کر لیا کہ اس مہمان دے کھانے واسطے کوئی چیز پیش کر دیو۔ اور نبی علیہ الصلوۃ والسلام دے گھراں چ فقر و فاقے دی حالت ہے کہ 9 گھراں چ جواب آ گیا کہ ساڈے کول مہمان دا کھانا موجود ہے۔ 9 حجرے نے، 9 گھر نے، فقر و فاقے دی حالت ہے کہ ایک مہمان دا کھانا بھی موجود ہے۔ میں مانگا پنڈی سے گل کرنی چاہنا جی تہاڈی توجہ مہربان رہی ہے، میرا جملہ سونے دے پانی نہ لکھیا جے۔ بھائی جان، غریب ہونا عیب نہیں جے، حرام خور ہونا عیب جے۔ 9 گھرانے نے، 9 حجرے نے تے ایک مہمان دا کھانا بھی موجود ہے، کوئی عیب والی گل نہیں۔ یہ مالدار ہونا کامیابی واسطے بہت زیادہ ضروری ہوندا تے سب نالوں زیادہ سونا نبی پاک دے گھر ہوندا، سب نالوں زیادہ ہیرے موتی نبی اسلام دے گھر ہوندے۔ احساس تے ادھر میرے ویکھو، میں کئی نوجواناں نوں ویکھ رہا، او ویکھو ویکھی حرام نوں منہ ماردے نے، رشوت نوں منہ ماردے نے، سود نوں منہ ماردے نے۔ نہ میرے بھائیو، میں نے دین پڑھدیا پڑھاندیا 20 تو 25 سال ہو گئے نے، میرے سارے مطالعے دا خلاصہ ہے کہ کائنات دا سب نالوں بڑا بدبخت انسان ہو جے جڑا اپنے گھر والے نوں حرام کھواتا ہے۔ بھائی جان، قدیم تے لمے پی جاؤ، زمین تے لمے پی جاؤ، سانو حرام دے بیٹھ نہیں چاہیے، سانو حرام دے چرگے مرگے نہیں چاہیے۔ خیر، نبی علیہ السلام کو ایک صحابی بیٹھے سن، انہوں نے اللہ کے نبی تواڈے پراؤنے نوں میں اپنے گھر لے جانا۔ وہ صحابی نبی علیہ السلام دے مہمان کو اپنے گھر لے گئے تے گھر دی جا کے کہن لگے اسی کڈے خوش نصیب ہاں، اج ساڈے گھر نبی علیہ السلام دے مہمان آئے نے۔ وہ کہن لگی کرم والےو، گھر چ کچھ نہیں، بچیاں دا تھوڑا جہا ساز و سامان ہے تے اس تو علاوہ گھر اندر کچھ نہیں۔ ہن نبی دے صحابی دا ایمان ویکھو، اے دی عظمت صحابہ، مال لو غریب ہے تے دل دا کنا غنی ہے۔ فرمان لگے اسی بھی بھوکے سو جاں گے، بچیاں نوں بھی بھوکیاں سلا دے تے بچیاں دے حصے دا کھانا نبی پاک دے مہمان دی خدمت اندر پیش کر۔ ایتھے میں کوئی اور گل کرنی ہے، تسی بچے ویاہنے نے، بچیاں ویاہنیاں نے، رشتہ داریاں کرنیاں نے، کرم والےو انہاں پروگراماں وچ کچھ اصول بھی سکھیا کرو، کوئی تربیتی باتاں بھی اپنے ذہن اندر بٹھایا کرو۔ نبی علیہ السلام نے فرمایا لا خیر من لا یضیف، میرے صحابہ جیڑا بندہ مہمان نواز نہیں نا، جیڑا بندہ دلوں ہو کے مہمان نوازی نہیں کرتا، اس بندے سے خیر ہو ہی نہیں سکتی۔ اور جاؤ، اے میرے پورے خطاب کا خلاصہ جی، بلکہ میں دعویٰ نہیں کرتا، آج کے پورے پروگرام کا خلاصہ جی، تواڈے چوں جڑا بندہ چاہتا ہے نا کہ میرے گھروں کدی دانے نہ مکن، میرے گھروں کدی برکت والا رزق نہ مکے، اج گل پلے بن کے لے جا، مہمان تیرے بوئے آئے نا، اپنی طاقت تو ود کے دلوں ہو کے دی مہمان نوازی کریا کر، اللہ تبارک و تعالیٰ تینوں بغیر حساب دے برکت والا رزق عطا فرما دے۔
کئی لوگوں نے ویکھیا وہ صرف لالچ کی وجہ تو مہمان نوازی کرتے ہیں. نہ میرے بھائی رب راضی کرنے کی مہمان نوازی نہ کرو. خیر جڑی گل تمہیں میں دسنی وہ کھانا مہمان اگے رکھ دیتا گیا. ہوں کھانا تھوڑا سی دیا انہوں نے بچا دیتا کہ میں ویسے ہی اپنے منہ کو حرکت دیتا رہا گا, یہ سمجھے گا کہ بھی کھانا کھا رہے ہیں. دیا بجھ گیا. ہوں جڑا نبی آواز بیٹا تھوڑی جی سادو کر, بیس بند کر, ایکو بند کر, آواز سادی کر دیا. نبی علیہ السلام دا صحابی وہ مہمان نوازی پیا کرتا ہے. توجہ میرے بال دیا بجھ گیا ہے. سبحان اللہ, مدینے کا چھوٹا جہا کوٹھا ہے, کوئی ویڈیو والا بھی نہیں, کوئی موبائل والا بھی نہیں, کوئی کیمرے والا بھی نہیں. میں جڑی گل تمہیں دس رہا سا شروع اندر وہ گل ہوئی جے چلن کا ذکر قرآن اندر, جہاد کا ذکر قرآن اندر, تہجد کا ذکر قرآن اندر, آنسواں کا ذکر قرآن اندر. واہ مالکا تو نبی پاک دے یاراں دے محبت دے کیمرے اینے فٹ کیتے نے. چھوٹا جہا کوٹھا ہے, مہمان دی مہمان نوازی ہو رہی ہے, دیوا بجھ گیا ہے, ویکھن والا بھی کوئی نہیں. تے مانگا منڈی دے پاسیو اگلے دن دا سورج بعد چوں چڑھیا ہے. صحابی دی مہمان نوازی نو اللہ نے قرآن بنا کے پیغمبر دے سینے تے نازل فرمایا. بھائی جان موٹی کی گل ہے, ادھر میرا دیکھو میں دعا کرنی ہے پر تانوں چند ضروری گلاں دسنیاں نے. بھائی صحابہ دا انکار ہے, سیدھا سیدھا قرآن دا انکار ہے, نبی علیہ السلام دی ذات دا انکار ہے, دین اسلام دا انکار ہے. اس بندے دے پلے کچھ نہیں رہندا جس بندے دے دل اندر نبی پاک دے صحابہ دا احترام نہیں. مینوں ایک بدبخت ملیا, ادھر ویکھو, مینوں آندا جی پھر گئے صحابہ پھر گئے. میں کہ یار گل سن, میری عقل نہیں منتی کہ صحابہ پھر گئے. توجہ رکھنا. آندا جی تہاڈی عقل نوں کی ہویا؟ میں کہ میری عمر تقریباً حول 40 سنہ, 40 سال عمر ہو گئی ماشاءاللہ. تو مینوں 22-25 سال ہو گئے نے. میں اس طرح کے بزرگوں کو ویکھنا جنہوں نے مولانا حبیب الرحمان یزدانی کو قرآن سنیا. میں اس طرح کے بزرگوں کو ویکھنا جنہوں نے مولانا شیخ پوری کو قرآن سنیا, محمد حسین شیخ پوری رحمہ اللہ کو قرآن سنیا, عبداللہ شیخ پوری کو قرآن سنیا. میں نے یار تو بدبختہ نہ صحابہ پھر گئے جنہوں نے میرے یزدانی شہید کو قرآن سنیا, عبداللہ شیخ پوری کو قرآن سنیا. میرا مسلک چھڈنا تے دور دی گل, انہوں نے تے اج تک فجر دی نماز نہیں چھڈی. جنہ میرے شیخ پوری یزدانی شہید کو قرآن سنے ہیں انہوں تے اتنا اثر ہے, مسلک چھڈنا تے دور دی گل, انہوں نے کدی فجر دی نماز نہیں چھڈی. تے بدبختہ جنہوں نے 23 سال آمنہ دے لال کو قرآن سنے اور جنہ بدر اندر قرآن سنے ہیں, اور جنہ احد اندر قرآن سنے ہیں, اور جنہ مکے قرآن سنے ہیں, مدینے قرآن سنے ہیں. اچھا جی اللہ پاک نے صحابہ کو نہیں بخشنا. اچھا بڑی بکواس کری جائے. ادھر میرا دیکھو گل نیڑے مکاؤنی. میں کہ تو نے گل دس تینوں اللہ بخشے گا؟ چپ کر گیا. میں کہ مجھے جواب دے, تو جوانا کہ صحابہ کو اللہ نے نہیں بخشنا, تینوں رب بخشے گا؟ سوچ کے آتا ہے اللہ بڑا غفور رحیم ہے, مینوں معاف کر ہی دے گا. میں کہ تینوں استنجے کا طریقہ نہیں ہوگا, تینوں بدبختہ استنجے کا طریقہ نہیں ہوگا. تے تینوں رب دی رحمت تو اینی امید ہے کہ میرا اللہ مینوں معاف کر ہی دے گا. تے جڑا صحابہ دی جماعت کا قائد میرا ابو بکر صدیق ہے, جڑا میرا عمر فاروق ہے, جڑے میرے عثمان غنی نے, حضرت علی نے, حضرت معاویہ نے رضی اللہ تعالیٰ عنہم اجمعین. تو باہر صورت میرے پیارے بھائیوں, میں تانوں موٹی جی گل دا چھڈی جے, گمراہ بندے دی سب تو بڑی نشانی ہوئے گی کہ وہ کائنات دے بہترین لوگوں دے بارے زبان درازی کرے گا. صحابہ اکرام کائنات دے بہترین لوگ نے, اعلیٰ ترین لوگ نے, افضل ترین لوگ نے. جڑا انہاں تے تنقید کرتا ہے سارے بولو بھاویں ہولی بولو, وہ بندہ حق تے ہو سکدا نہیں, بولو حق تے ہو سکدا نہیں. بس آؤ جڑی ہن میں تانوں اصل گل ایک سمجھانی چاہنا میرے بھائیو, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ دے کردار تے ذرا غور کر کے ویکھو, انہاں دا کردار کتنا اونچا ہے, انہاں لوگاں دا عمل کتنا اونچا ہے. چراغ لے کے لبو, اس طرح دے عمل والے بندے نہیں جے لبدے. ہن میں سب تو پہلے تھانوں ایک واقعہ سنانا ہے, اس واقعے تے تسی غور کرنا ہے, توجہ میرے وال ہے.
الہ العالمین نے کی فرمایا؟ بیٹا آواز تھوڑی جی ہلکی کر. اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا؟ اللہ فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. صحابہ ورگا ایمان لے آؤ گے تے اللہ تہاڈا ایمان قبول کرے گا. سنو مانگا منڈی دے باسیو صحابہ دا عمل کیسا ہے, صحابہ دا ایمان کیسا ہے کہ صحابی نبی علیہ السلام دے کول آئے, آ کے نبی علیہ السلام دے سامنے انہوں نے 7 عذر پیش کیتے نے. اونچی بولو کنے؟ پھر بولو کنے؟ پہلا عذر پیش کیتا اللہ دے نبی علیہ السلام جی میں بوڑھا ہو گیا, اللہ دے نبی میرے تے بڑھاپا آ گیا, اللہ دے نبی جوانی والیاں گلاں نہیں رہیاں. دوسری گل اللہ دے نبی میرے گٹے گوڈے جواب دے گئے نے, ہڈیاں میریاں لاگر ہو گئی نے. تیسری گل اللہ دے نبی میرا گھر جڑا مسجد نبی تو بڑی دور ہے. چوتھی گل اللہ دے نبی رستے اندر درندے نے. پنجویں گل اللہ دے نبی رستے اندر خاردار جھاڑیاں نے. چھٹی گل اللہ دے نبی انا رجل ناما دے مینوں اکھاں تو نظر بھی نہیں ہوندا, میں اکھاں تو نبی نہ. تے ستویں گل اے اللہ دے نبی میرا پتر بھی کوئی نہیں جڑا مینوں بازو تو پکڑ کے مسجد اندر لے آئے. یار گل سنو, خطاب بڑے بڑے پیارے ہو گئے نے. میں تقریر کے درمیان بھی نہ بار بار دعائیاں جملے بولنے نے. میرا ایمان آ جتھے اینے توحید پرست بندے کٹھے ہون اللہ رد نہیں کردا. ذرا دلوں ہو کے اج کامل کہو اللہ جنہاں کو پتر نہیں اللہ انہوں نے ایمان والے پتر عطا کرے. اللہ جنہاں بھیڑاں کو ویر نہیں اللہ انہوں نے ویرے عطا کرے. ایک اور بھی دعا کرو اللہ جنہاں دے پتر نافرمان نے اللہ نافرمان پتراں نوں ہدایت نصیب فرمائے. انہیں کتنے عذر پیش کیتے؟ ادھر میرے ویکھیو کہنے لگا اللہ دے نبی میں بوڑھا ہو گیا, اللہ دے نبی گٹے گوڈے جواب دے گئے نے, ہڈیاں لاگر ہو گئی, اللہ دے نبی گھر مسجد نبی تو دور, اللہ دے نبی رستے اندر درندے نے, سپ نے, ٹھوئے نے. پنجویں گل رستے اندر خاردار جھاڑیاں نے. چھٹی گل اے میں اکھاں تو نبی نہ. ستویں گل اے ولیس علی قائد یخذنی اللہ دے نبی پتر بھی کوئی نہیں جڑا مینوں مسجد اندر لے آوے. سونے نبی جی مینوں اجازت دے دیو میں نماز دی چھٹی نہیں منگدا, میں نماز پڑھیا کراں گا وقت تے پڑھیا کراں گا, بس اینی اجازت دے دیو میں سجدہ کر دے لیا کراں, رکوع کر لیا کراں, نماز کر پڑھ لیا کراں. نبی علیہ السلام نے جدوں 7 عذر سنے نے تے پڑھیا جنا نبی پاک دے بارے قرآن کہہ رہا وما ارسلناک الا رحمۃ للعالمین. پڑھیا جنا پیغمبر دے بارے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. نبی علیہ السلام نے فرمایا ٹھیک ہے اپنے گھر ہی نماز پڑھ لیا کر. مانگا منڈی دے باسیوں نبی علیہ السلام نے اجازت دیتی ہے تے لاٹھی ٹیکدا مسجد نبی چوں باہر گیا تے حضرت جبریل آ گئے. نبی علیہ السلام نے فرمایا جاؤ میرے صحابہ جا کے بلا کے لے آؤ. ایک صحابی چلے گئے تے جا کے کہنے لگے آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم تینوں بلاندے نے پہ لاٹھی ٹیکدا واپس آ گیا ہے. کہ نبی پاک نے فرمایا اتسمع صوت المؤذن فی البیت الذی انت فیہ. میں نے گل دا جواب دے جس گھر چ رہنا ہے اس گھر چ میرے بلال بانگے دی اذان تیرے کنا چ پیندی ہے کہ نہیں پیندی؟ جدوں نبی پاک نے نہ سوال کیتا ہے کوئی بہانہ نہیں, جھوٹ دا تصور نہیں, گیڑے بازی دا تصور نہیں, مانگا منڈی دے باسیو چال بازی دا تصور نہیں, کوئی وعدہ گھاٹا نہیں, سب تدر اپنی جگہ تے. آدھے اللہ دے نبی میں مؤذن دی اذان تے سننا. نبی علیہ السلام نے فرمایا فحیا حلن فاتحہ فاجب. جے مؤذن دی اذان سننا ہے پھر مسجد اندر آ کے با جماعت نماز پڑھنا تیرے تے فرض ہو گیا ہے, تیرے تے لازم ہو گیا ہے. نبی پاک نے فرمایا تو گھر اندر نماز نہیں پڑھ سکتا. یار میں بڑے بڑے لوگوں نے ویکھیا واللہ جنوں علماء نے فتویٰ دیتا نا جی تجارت دے خلاف ہے, دے کاروبار دے خلاف ہے, دی عادت دے
خلاف انہیں حدیث دا مذاق اڑایا ہے, مولوی دا مذاق اڑایا ہے, مدرسے دا مذاق اڑایا ہے. ایتھے ویکھ لو عادت دے خلاف ایک مزاج دے خلاف فتوا آ گیا ہے, سہولت دے خلاف فتوا آ گیا ہے. اے نہیں کہ اللہ دے نبی میرے ساتھ ادھر میں اجے میں ایک بھی نماز نہیں پڑھی تے تسی مینوں کہہ چھڑیا کہ مسیتے آ کے نماز پڑھنا فرض ہے. نبی علیہ السلام دا فیصلہ سن کے اچھی بولو دل اندر ذرہ پر بھی تنگی آئی نہیں. نبی علیہ السلام کو حدیث سنی ہے, توجہ رکھنا ہے. اللہ ٹھیک دے اپنے گھر ٹوٹ گیا. اگلی نماز دا وقت آیا, اذان تو پہلے مسجد اندر. اگلی نماز دا وقت آیا, اذان تو بعد مسجد اندر. اگلی نماز دا وقت آیا, جماعت تو پہلے مسجد اندر. اگلی نماز دا وقت آیا, اذان دے ٹائم مسجد اندر. اینا میرے نبی پاک دے فرمان دا حیا کیا. حضرت بلال دے نال عبداللہ ابن ام مکتوم نو نبی پاک نے مسجد نبی دا بانگا بنا دیتا ہے. پھر میں کیوں نہ کہوں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا فَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. جنہیں سات ڈالر پیش کیتے نے نا اللہ دے نبی گٹیاں گڈیاں تو رہ گئے, اکھاں تو نبی نال لہان والا کوئی نہیں. سپ نے, ٹھوئے نے, کنڈے نے, گھر بڑا دور ہے, اللہ دے نبی نظر نہیں آਉਂدا. میں بوڑھا ہو گیا, نبی پاک نے مسجد نبی دا بانگا بنا دیتا ہے. فجر دی اذان عبداللہ ابن ام مکتوم پڑھدے نے اور میں صحیح البخاری اندر پڑھیا ہے. جدوں میرے نبی پاک غزوہ تبوک تے گئے نے, 750 کلومیٹر دا سفر کر کے تبوک اندر گئے نے. اس عبداللہ ابن ام مکتوم تو نبی پاک اپنے مسلح دا امام بنا کے گئے. میرے الویخ میرا تیرا صحابہ نہ کی تعلق ہے یار جی تو صبح 8 بجے اٹھنا ہے, صبح 9 بجے اٹھنا ہے. میں تو ملک صاحب ایک سچی گل سنانا. میرے ایک عورت نے ٹیلی فون کیتا, کہنے لگی شیخ صاحب میں نا یوٹیوب تے تہاڈا نا نماز فجر دا بیان سنیا ہے تے نماز فجر دا بیان سن کے میں ارادہ کر لیا کہ ہن جنی زندگی باقی ہے میں کدی بھی فجر دی نماز بستر تے ضائع نہیں کرنی. میں نماز پڑھن لگ پئی تے میں اپنے خاوند نوں ہی ٹھان لگ پئی. 3-4 دن میں ٹھایا وہ کوئی نہ اٹھے تے ایک دن رات نوں سون لگا. میرا خاوند نوں پتہ کی آندا ہے, جے تو مینوں ہن صبح فجر میں ٹھایا تے میں تیرا بوتھا پا دینا. اور کیڑے جنگل دا درندہ ہے, درندیا تیرا نا کی ہے تے کیڑے جنگل چ وسنا ہے, مینوں درندیا اس جنگل دا بھی نا دس. تیرا کی تعلق ہے صحابہ نال, تیرا کی تعلق ہے نبی پاک نال. عرب دے بدوؤں نالوں بھی بدتر زندگی بسر کرنا ہے. تیرا حق بنتا سی تو کہندا تو مینوں اٹھا, میں انشاءاللہ کوشش کراں گا. عادتاں بگڑیاں نے, اللہ مینوں آہستہ آہستہ توفیق دے دے گا. تو کہنا کہ میں تیرا بوتھا بن دینا, میرے بسترے دے قریب نہ آئی. بھائی جان اپنے علماء کو پوچھو, نبی پاک نے فرمایا جڑا بندہ بلا وجہ سورج نکلن تو پہلے پہلے فجر دی نماز نہیں پڑھتا, پیغمبر نے فرمایا خبیث آدمی ہے, خبیث. پوچھیا گیا اللہ کے نبی فجر دیاں اذاناں ہو گئیاں, تکبیراں ہو گئیاں, جماعتاں ہو گئیاں, سورج نکل آیا, یہ اپنے بستر تے لیٹے ہے, اللہ کے پیغمبر نے جان بوجھ کے فجر دی نماز نہیں پڑھی, اس بندے دے بارے تہاڈی کی رائے ہے؟ نبی پاک نے فرمایا بال شیطان فی اذنیہ, ایڈا گندا انسان ہے کہ شیطان نے دے کناں پیشاب کر کے نو پلید کر دیتا. بھائی جان جی صحابہ دی عظمت مانتے ہو, اہل بیت دی عظمت مانتے ہو, صحابی دے کنے ادھر سن؟ سارے بولو, پھر بولو. تو ہٹا کٹا مہمان آیا تے نماز گئی, بازار گیا تے نماز گئی. یار میں 2 دعاواں کرنیاں نے, ادھر میرے ویکھو گل مکائیے. 2 دعاواں پتہ میں کی کرنیاں نے. ایک دعا میں کرنی ہے, اللہ پہلی زندگی دیاں کمیاں کتائیاں اسی اعتراف کرنے ہیں, اللہ سانو معاف کر. اگلی دعا میں بڑی خوبصورت کرنی ہے. آج کے پروگرام سے دعا بطور تحفہ اپنے نال لے جاؤ کہ مالکا زندگی دی آخری نماز فجر بھی سانو باجماعت پڑھن دی توفیق عطا فرمائے. فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ.
پاک نے صحابہ دا کردار ویکھیا جے نبی پاک نہ پیار ویکھیا جے میں بخاری پڑھ کے سناواں اللہ دا واسطہ اس واقعہ تے ذرا غور فرمانا نبی علیہ السلام نے اپنے صحابہ دے کولوں مال لے جہاد منگیا ہے چندہ منگیا ہے کوئی میرے نبی پاک کو ستو لے کے آ رہا ہے کوئی گندم لے کے آ رہا ہے کوئی جو لے کے آ رہا ہے کوئی چادرہ لے کے آ رہا ہے ایک غریب صحابی اپنے گھر گیا ہے تے سارا گھر انہیں چیک کیتا ہے گھر چوں انہوں کوئی شے نظر نہیں آئی کہ سوچ سوچ کے آندا ہے اجے ایک رات دا ٹائم باقی ہے کسی باغ اندر جا کے مزدوری کر لینا جڑی مزدوری ملے گی نبی پاک دے قدماں چ جا کے نچھاور کر دیا یہودی دے باغ اندر ٹر گیا ہے یہودی دے باغ اندر ٹر گیا ہے تے یہودی نو جا کے آندا میں ساری رات تیرے باغ اندر صفائی کر دینا ساری رات میں تیرے باغ اندر جھاڑو پھیر دینا تیرے باغ دیاں کھجوراں چڑ دینا صبح ہوئے گی مینوں کچھ نہ کچھ ضرور دے میں اپنے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول جانا ہے ساری رات یہودی دی باغ اندر مزدوری کر دے رہا ہے ساری رات کھجوراں چڑ دے رہا ہے جھاڑو پھیر دے رہا ہے صفائی کر دے رہا ہے دن چڑھیا ہے انہیں تھوڑیاں جیاں کھجوراں نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی نو دے دتیاں نے گھر اندر فقر و فاقہ ہے اپنے گھر نہیں گئے نبی علیہ السلام دی خدمت ٹر گئے تے کہنے لگے اللہ دے نبی قبول کر لو انہاں نو تھوڑا نہ سمجھیا جے انہاں دی خاطر میں ساری رات یہودی دے باغ اندر مزدوری کردا رہا ہوں اے نبی علیہ السلام نے کھجوراں پھڑیاں ادھر ویکھیو تے نبی پاک نے صحابہ اے ڈھیر دے ایک کونے چ نہ سٹیا جے میرے صحابی دیاں کھجوراں ایک ایک کر کے پورے ڈھیر دے کھلار دیو تاکہ اللہ پورے ڈھیر نو برکتاں والا بنا دے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ نبی اسلام دے صحابہ دا کردار ویکھو تے اپنے معاملات تے مل کے غور کریے میں بخاری اندر ایک واقعہ پڑھیا ہے میں تانوں بخاری دا واقعہ سنانا لیکن میرا محبت دا ثبوت دیو ہاں جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ایک پیارے صحابی حضرت ابو رافع رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے پیارے صحابی صحابہ دا کردار ویکھو صحابہ دی سیرت ویکھو صحابہ دی عظمت ویکھو حدیث نال پیار ویکھو پیغمبر دی سنت دا حیا ویکھو حضرت ابو رافع رضی اللہ تعالی عنہ نے اپنا مکان فروخت کرن دا ارادہ کیتا ہے انہاں مکان دا ریٹ لگیا ہے 500 درہم تے حضرت نے 500 درہم اندر اپنا مکان فروخت کرن دا پکا ارادہ بنا لیا ہے تے نال انہاں دے گوانڈی نے حضرت سعد رضی اللہ تعالی عنہ حضرت سعد فرماندے نے ابو رافع میں تیرا ہمسایا مکان مینوں دے دے حضرت فرمان لگے 500 درہم تسی دے دیو تے میرا مکان رکھ لو حضرت سعد فرماندے نے میں 400 درہم دیاں گا تے او بھی توڑ کے دیاں گا کئی مہینیاں چ دیاں گا حضرت ابو رافع فرماندے نے یار تو میرا گوانڈی ہے میرا ہمسایا ہے تے میں نبی پاک کو سنیا سی آپ نے فرمایا مکان ویچن تو پہلے دکان ویچن تو پہلے اپنے گوانڈی دے چیزاں پیش کریا کرو جے ہمسایا رکھ لوے پڑوسی رکھ لوے پھر سودا باہر نہ ویچیا کرو حضرت ابو رافع فرماندے نے سعد پیسے توڑ کے دے دیں 400 درہم اندر ہی میرا مکان رکھ لے 100 درہم جیڑا ہے میں نبی پاک دی حدیث تے قربان کر دیتا ہے سبحان اللہ یار گل سنو میری اسی 100 درہم کی چھڑنا ہے توجہ کرے ہو ساڑھے تے کئی مسلمان سکیاں پہنوں دا حق مار کے بیٹھے ملک صاحب سچیاں گلا میں ایک بی بی دی تیماردار بھی گیا روئی جائے میں کہا کی گل ہے بندہ بیمار ہو ہی جاتا ہے مینوں کہندی ہے قاری صاحب مینوں بیماری دا کوئی دکھ نہیں 2-2.5 سال ہو گئے بسترے تے بیمار ہے تے میرا سکا بھرا میری تیماردار جی نہیں آیا میں کہا سکے بھرا نو کی ہویا میرے کوئی کفر ہو گیا میں کہا کفر کیوں ہے انہوں نے کہا ابا جی نو فوت ہوئے 15-20 سال ہو گئے سن تے مینوں پیسے دی لوڑ سی میں کہا بھراوا جڑا میرا حصہ بندا مینوں دے دے مینوں لوڑ ہے تے ادھر دا نے بوتھا بنایا منہ بنایا تے مینوں آندا سی جے تو مینوں بھرا سمجھدی تے میرے کول حصہ منگدی بھائی جان ایک بی بی ٹیلی فون اسی 100 درہم کی چھڈنا ہے توجہ رکھنا ایک بی بی آندی ہے شیخ صاحب 15 سال ہو گئے تے میری شادی نو دسو میرا نکاح صحیح ہویا کہ نہیں میں کہا بی بی 15 سال بعد تو چیتا ہے آدھی قاری صاحب 15 سال ہو گئے نے اج دے دن تک میرے خامد نے میرا حق مہر نہیں دیتا عرب دے بدوا والی جاہلانہ زندگی عورت آندی ہے کہ میں حق مہر منگنی ہے تو میرے گندیاں گالاں کڈدا ہے طلاق دیاں دھمکیاں دیندا ہے
اور بھائی جان حق محل تو بغیر ادائیگی تو بغیر تیرا نکاح خطرے اندر ہے، تیری پاک دامنی خطرے اندر ہے۔ صحابی نے 100 درہم چھڑیا صرف پیغمبر دی حدیث کی خاطر۔ اے جے صحابہ دا کردار جتھے پیغمبر دی حدیث آ گئی ہے، انہوں نے سہولت نہیں دیکھی جتھے پیغمبر دی حدیث آ گئی ہے، انہوں نے رات کا آرام نہیں دیکھیا جتھے پیغمبر دی حدیث آ گئی ہے، بلکہ بولو انہوں نے دولت دیکھی۔ قرآن کہہ رہے ہیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ تھوڑی توجہ ہے کہ میں تھوڑے نال گل کر لگا۔ نبی علیہ السلام نے ایک دفعہ حدیث بیان فرمائی لا تسبن احد۔ ایک صحابی کو آپ نے فرمایا بھائی آج تو بعد نا گاڑی نہیں دینی، آج تو بعد کسی کو گاڑ نہیں کرنا۔ صحابی وڈیرے ہو گئے، آخر عمر آ گئی، ادھر دیکھو تو بیٹھے بیٹھے پتہ کیا نے میں اللہ کو گواہ بنا کے انا جدن دی نبی پاک کو حدیث سنی سی کہ گاڑ نہیں کٹنی، اس زبان نو بڑا لگام چ رکھیا ہے۔ فما سببت بعدہ انسان ولا حیوان ولا بیر ولا شاتا۔ جدن دی حدیث سنی ہے کسی انسان نو تے گاڑی کٹنا دور دی گل ہے، میں ساری زندگی کدی کسی جانور نو گاڑ نہیں کٹی۔ تو جو میں کہ گل تو پوچھنی ہے، کسی نے بولنا نہیں، ہاتھ نہیں چکنا، تو میں 5 7 10 سیکنڈ دینے نے، تسی ذرا غور کرنا ہے۔ فرشتے بھی بیٹھے نے، رب دے گھر چ بھی بیٹھے ہو، خاموشی نال ذرا غور کریو۔ صحابی نے میں کدی کسی جانور نو گال نہیں کٹی، جتن دی حدیث سنی ہے کہ اسی بھی کدی گال کٹی۔ تو گندیاں گالاں کڈنا ہے ماں جمی سکی بہن نو، گندیاں گالاں بہن نو گالاں کڈدا ہے ماں دیاں، گندیاں گالاں کڈدا ہے اس بیوی نو جڑی بیوی کلمے تے سس نو گندیاں گالاں کڈدا ہے، سسر نو گندیاں گالاں کڈدا ہے۔ ایسا جرم ہے کہ نے 20 22 سال اپنی دھی پال کے کلمے دے نال تے تیرے بستر دی زینت بڑھائی ہے، تاں گندیاں گالاں کڈنا۔ کدی قد دے تالے، کدی رگ دے تالے، کدی جہیز دے تالے، کدی خربت دے تالے، تیرے نالوں زیادہ بدترین درندہ کیڑا ہے؟ کیا تینوں حق حاصل ہے کہ تو میرے پیغمبر دا امتی ہے تے صحابہ دا حکمدار ہے؟ عرب دے بدواں نالوں زیادہ بدتر زندگی اج دے کئی مسلمان میرے تیرے ملک پاکستان اندر گزار رہے ہیں۔ بھائی جان صحابہ دے کردار تے غور کرو، صحابہ دے رویے تے غور کرو۔ میں مسلم شریف دا ایک واقعہ سنانا ہے۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کے تگڑے صحابی نے ماڑے صحابی نو پیسے دیتے، توجہ رکھنا آخری گلاں ہن شروع ہو گئیاں نے۔ تے مالدار صحابی جی نے قرضہ دیتا ہے، جدوں پیسے لین دا ٹائم آیا غریب صحابی کو پیسے نہ بڑے، وہ انہاں دے گھر آ گئے تے گھر جا کے دروازہ کھٹکھٹایا، وہ جنہاں نے پیسے دینے ہیں انہوں پتہ لگ گیا، وہ پچھلے کمرے جا کے چھپ گئے، پچھلے کمرے جا کے لوگ گئے۔ اجر میرا پوت بیٹھا ہے، بچہ بیٹھا ہے، اے میرے صحابی دا بچہ باہر بچیاں نے کھیڑدا سی پیا، انہیں آخیا چاچو ابو کھالی ہے، تہاڈی آواز پہچان کے دستخط پہچان کے یا ویکھ کے، ادوں کہڑی بڑی اچھیاں کنڈاں ہوندیاں سن، پچھلے کمرے چ ابو جا کے چھپ گئے نے، کہہ رہے تھے کہ دعا کرو اللہ جڑے مقروض نے اپنی رحمت نال انہاں دے قرضے ادا آمین، اللہ جڑے بروزگار نے اللہ انہاں عزت روزگار نصیب آمین، اللہ جنہاں دی تنخواہ تھوڑیاں نے اللہ انہاں نوں برکتاں بہتیاں نصیب آمین۔ میں پھر تو ایک باری کہنا ماشاءاللہ بڑے تو شولہ نوا بیان بھی سن رہے نے، رکت میل بیان بھی سن رہے نے، اینا محفل اندر یار دلوں ہو کے دعا بھی کریا کرو، اینا مدرسہ اندر اللہ سے گناہ معاف نہیں جے کردا۔ جے بندہ شرمندہ ہو کے دھیان نہ بیٹھے اللہ فرماتے ہیں میں تیری پوری زندگی دے پاپ جڑے نے نیکیاں اندر تبدیل کر دینا۔ صحابی کہنے لگے مینوں تیرے بچے نے دس دیتا ہے، باہر آ جا، مینوں پتہ لگ گیا تو میرا آوازہ پہچان کے اندر جا کے چھپ گیا ہے، ہن چارہ کوئی نہیں سی۔ وہ صحابی باہر آ گیا، اینی نظر تھلے سٹی ہے کہ ہاں بھائی قرض نہیں دیتا۔ وہ کہنے لگے یار میں بڑی کوشش کی ہے، کوئی مزدوری مل جائے، کوئی دیہڑی مل جائے، کوئی کام کاج مل جائے، پیسے تیرے دینے نے، پر حالات نے کوئی ساتھ ہی نہیں دیتا۔
تے تو نبی پاک دا صحابی نے میں جان کے نہیں لکیا شرم دا مارا چھپ گیا سا ڈر دا مارا لو گیا باہر جاواں گا کو وعدہ کراں گا وعدہ خلافی ہو جائے گی کوئی زبان جو جھوٹا وعدہ تیرنا میں کر رہا گا یا کوئی جھوٹی گل نکل جائے گی میں تے شرم دا مارا ڈر دا مارا پیچھے جا کے چھپ گیا ویکھو صحابہ دا کردار جنہیں پیسے لینے نے وہ کہنے لگا معاہدے والا صفا میرے کو لے کے آ معاہدے والا صفا آ گیا انج کاٹا ماریا آدھ نہیں یار میں تینوں اتنا دکھ دیتا ہے تینوں میں اتنا مجبور کر دیتا کہ تو میری آواز پہچان کے پیچھے چھپ گیا آج تو بات کبھی تیرے بوئے تے نہیں آواں گا قرضہ نہیں منگا گا میرے لوگ قرضہ معاف ہی ہویا تے دے دئی کیوں میں نبی پاک کو سنیا سی آپ نے فرمایا سی من انظر موسرا ازلہ اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ جڑا بندہ کسے تنگ دستے آسانی کرے گا کل قیامت والے دن اللہ نو اپنے رشتہ سایہ عطا کر دے گا سبحان اللہ تاں یہ قرآن انہاں دے بارے کہہ رہے ہیں فَإِنْ آمَنُوا اے ہو جے مسلمان بنو گے تے تہاڈا ایمان مینوں قبول ہے اے ہو جے انسان مسلمان بنو گے تے تہاڈیاں محبتاں مینوں قبول نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ مسجد نبی اندر جمعہ پڑھا رہے ہیں میں ایک دعا کرنی ہے اللہ تعالیٰ مسجد نبی کے جمعے نصیب کرے آمین آپ مہینہ سوا مہینہ آیا میں ماشاءاللہ نے عمرہ کر کے آیا یقین منو ایک کرونے دی وجہ تو بیت اللہ بھی نا بے آباد ہے مسجد نبی بے آباد ہے ایسے جوان بزرگ بچے میرے قابل عزت تشریف فرماؤ ایک دلوں کے آمین کہہ دیو مالکہ کرونا جتوں آیا نا دعا پہلے سن لو اللہ کرونا جتوں آیا نا اللہ نے اتھی دفن کر چھڑ تے بیت اللہ دیا رونقاں اللہ بحال کر دے اللہ مسجد نبی دیا رونقاں بحال کر دے مالکہ نبی رونقاں تو ہی لائیاں نے احباب جماعت نے ملک برادران نے انہوں نے ماشاءاللہ محنت کیتی ہے کوشش کیتی ہے ایتھے بھی رونقاں اللہ تو ہی لائیاں نے اللہ حرمین شریفین دیا رونقاں بحال فرما دے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جمعہ دا خطبہ دے رہنے دے جمعہ پڑھا دے آخر تے حضرت ابوبکر رضی اللہ تعالیٰ عنہ نے اعلان کیتا صدقے دے اونٹ آئے نے تے اسی غریباں اندر تقسیم کرانگے مسکیناں اندر تقسیم کرانگے ایک ماڑا سے ابھی جمعہ بیا پڑھدا ہے تے جدوں انہوں نے جمعہ سنیا اعلان سنیا دوڑے اپنے گھر گئے تے گھر دی نوں جا کے اندر کرماڑیے لگدا ہے ساڈے اللہ نے حالات پھیر دتے نے مدینے چ اونٹ آئے نے ایک اونٹ سانوں بھی سواری مل جائے گی ساڈے بھی گھر دے حالات بہتر ہو جان گے تے نال سیدنا ابوبکر نے فرمایا جی اونی دیر تک اونٹاں دے باڑے چ نہ آوے جنی دیر تک اسی نہ بولیے جنی دیر تک اسی اعلان نہ کریے اور میں اعلان پہ ٹھیک نا اعلان ہوئے گا تے میں چلا جاواں گا بیوی نے جدوں اینی گل سنی تے کہن لگی اللہ والے اعلان نہ ڈکو اے رسی پھڑو اونٹاں دے باڑے ٹڑ جاؤ اعلان ڈیل دے کتے اسی پیچھے نہ رہ جائیے جاؤ رسی لے جاؤ تے ایک اونٹ بن کے تے نال لے آؤ رسی پھڑی تے اونٹاں دے باڑے تے چلے گئے اوتھے سیدنا عمر بھی کھڑے نے سیدنا ابوبکر بھی کھڑے نے رضی اللہ تعالیٰ عنہما جدوں سیدنا ابوبکر نے ویکھیا نا کہ نہ سیدہ نہ بولے ہے تے نہ ہی علی اسی اعلان کیتا ہے کیونکہ استاد سن امیر المومنین سن انہوں نے رسی پھڑی کمر تے دے ماری وہ سیٹ تے ہو گیا تھوڑی دیر گزری ہے اور ویریا میں فیصلہ آباد 2.5 گھنٹے کا سفر کر کے آئی تیرے دل سے دستخط دینی چاہنا تو بڑیاں زیادتیاں کر جانا ہے تے کئی مہینے گزار دینا ہے کئی سال گزار دینا ہے اور میں ایس ایچ او میرے ہاتھ سے ایم پی اے میرے ہاتھ سے ایم این اے میرے ہاتھ سے اج طالب علم کی گل یاد رکھی اللہ کو ڈر جا جس دن اس مالک دی تیرے تے ناراضگی آ گئی اللہ دی قسم تیرا ہاتھ بھی نہیں رہنا کنا تو سنگ دے لے کنے دن ایتھے ایک دن نہیں گزریا فرمایا اس بندے کو بلاؤ جنہوں میں مہار ماری رسی ماری وہ بندہ آ گیا حضرت کہنے لگے رسی پھڑی فرمایا عشتہ کہن میرے کو بدلہ لے لیا میری کمر تے رسی مار اگے جڑا جملہ بولیا ہے مینوں فجر دا ڈر نہ ہوئے میں ساری رات چوم گیا جملہ پڑھدا رہا حضرت فرمان لگے جن میں تیری کمر تے رسی ماری ہے انج میری کمر تے رسی مار
فمن لی من اللہ یوم القیامہ فمن لی من اللہ یوم القیامہ فمن لی من اللہ یوم القیامہ دنیا تے میری کمر تے رسی مار کے بدلہ لے لے میں کل قیامت والے دن اللہ دی بارگاہ تے تینوں بدلہ نہیں دے سکتا بھن کو معافی مانگ لا دنیا تے نیواں ہو جا اصل نیواں ہوئی جڑا قیامت والے دن نیواں ہو گیا یار گل سنو مینوں اللہ نے گڈی اس لیے دیتی ہے مینوں اللہ نے پیسہ اس لیے دیتا ہے مینوں اللہ نے علم اس لیے دیتا ہے میں جنوں چاہواں جتھے جاواں ذلیل کراں طنز کراں بے عزت کراں ٹھیٹ کراں یار جے میریاں راتاں جیلاں چ نہیں گزردیاں مینوں اللہ کو ڈرنا چاہیے جے تیریاں راتاں ہسپتالاں چ نہیں گزردیاں سب اللہ کو ڈرنا چاہیے تو بڈھے باپ نو کئی کئی مہینے نہیں بلاوندا ملک صاحب سچی گل چاندی ہار داڑھی بزرگ دی میں اس بزرگ نو جاننا اودی کدی تہجد بھی قضا نہیں ہوئی تے مینوں ایک دن کہنے لگا قاری صاحب باپ دی شان بیان کرو میں کہا کیوں انہوں نے کہا میں اپنے پوت نو کھڈیاں تے کام کر کر کے اپنے پوت نو پڑھایا میرا پوت افسر لگ گیا ہے تے مہینے بعد اوپرلے پورشن چ رہندا ہے میں تھلے رہنا بجلی دا بل کٹھا ہے تے ہر مہینے بعد جدوں کو بل لین دی واری آؤندی ہے مولوی صاحب 200 روپے دے بل دی وجہ تو مینوں گندیاں گالاں کڈدا لکھ آن بہاراں وچ گلشن مالی باغ تے مکھ پرتاونا نہیں آواز مارنی نہیں ہو کسے نے باپ وانگوں پت کہہ کے کسے گل لاونا نہیں دل روندا رہندا تارا سکھ جان والے نے مڑ کے آونا نہیں میں ہن ایتھے دو دعاواں کرنیاں نے ویکھ لو میں ماشاءاللہ بار بار دعا کر رہا انشاءاللہ دلوں کے کر رہے ہیں ایک دعا کرو میرے مجمع جن کو باپ نہیں اللہ دے باپ دی قبر نو نور نہ منور آمین جدا باپ بیمار ہے اللہ تیرے قرآن چ میں پڑھیا اللہ میں تیرے قرآن چ پڑھیا تیری رحمت بڑی وسیع ہے تو بابا ایوب نو بھی شفا دیتی ہے اللہ جدا والد بیمار ہے اللہ اپنی رحمت دے نال شفا عطا کر آمین یا الہ العالمین جہدے تے اودا باپ دلوں ناراض ہے اللہ انہوں باپ راضی کرن دی توفیق عطا فرما میرے کولوں بدلہ لے لے میں قیامت والے دن بدلہ نہیں دے سکتا کون نہ حضرت عمر کھڑے سن گل سنو حضرت عمر رضی اللہ تعالیٰ کہنے لگے ابو بکر اے کیہو جہا کام پہ کرتے ہو عام بندہ اٹھ کے بکر دے خلیفے کولوں بدلہ لے گا حضرت ابو بکر فرماتے ہیں عمر چپ کر جا قیامت والے دن ابو بکر دا بدلہ ابو بکر نہیں دینا ہے ابو بکر دا بدلہ عمر نے نہیں دینا سواری دیتی 500 دیناری 5 دینار دیتے چادر دیتی اور مانگا بڑی دے باسیوں پروگرام کا مل موڑ آئے گا جی اس گل تے عمل ہو جائے انی دیر تک انہوں چاند نہیں دیتا جنی دیر تک وہ چہرے تے مسکراہٹ نہیں آ گئی تائی تے میں کہہ رہا فائن آمانو اچھا گل سنو جے تسی فرقہ وریت مکاونی ہے نا جھگڑا مکانا ہے دیکھو یار سکھ اکٹھے ہو گئے عیسائی اکٹھے ہو گئے یہودی اکٹھے ہو گئے جے تسی چاہتے ہو اتفاق ہو جائے اتحاد ہو جائے بھائی جان نبی پاک صلی اللہ علیہ وسلم نال اونجی پیار کرو جویں نبی پاک نے صحابہ نے پیار کیتا ہے اونچی بولو نبی پاک نے صحابہ نے نبی پاک دی حدیث دے مقابلے تے اپنی مرضی کیتی سنو میں تہاڈے سامنے ایک بڑی معروف حدیث بیان کرنا میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے صحابہ قبراں تے بجاور بن کے نہ بیٹھے آجے صحابہ قبراں تے دینے نہ چلایا جے صحابہ قبراں دی کمائی نہ کھایا جے صحابہ قبراں نو سجدہ نہ کرے آجے صحابہ قبراں بیٹے بیٹھ جا او چھوٹے او بیٹھ جا 2 منٹ بیٹھ جا یار ایک بندہ اٹھدا سارے اٹھ پیندے صحابہ قبراں تے بجاور بن کے نہ بیٹھے آجے قبراں دی کمائی نہ کھایا جے قبراں نو پکیا نہ بڑھایا جے توجہ رکھنا میں صحابہ دی سیرت پڑھی ہے اماں منڈی دے باسیوں میں صحابہ دی سیرت پڑھی ہے دن رات ایک ایک کھجور کھا کے انہاں نے گزارا کیتا ہے انہاں نے قبراں دی کمائی نہیں جے کھادی ایک مقروض دنیا تو ٹر گیا جے انہاں نے نظر و نیاز نہیں جے قبراں دی کھادی بلکہ مجھے اجازت دیو تو ہمیں ایک واقعہ سنا دینا حضرت عمر رضی اللہ تعالیٰ نے دور دے اندر صحابہ نے ایک علاقہ فتح کیتا ہے اوتھے ایک بڑی دراز کا دن نے قبر ویکھی ہے میت بھی بڑی خوبصورت ہے قبر بھی بڑی لمبی ہے صحابہ نے لیٹر لکھیا عمر ایک بڑی خوبصورت میت ملی ہے تے قبر ملی ہے حضرت عمر فرماندے نے
عام بندے دی قبر نہیں، پہلے نبیاں جو کسے نبی دی قبر ہے، کیوں نبی دی جیڑی میت ہے انہوں قبر دی مٹی نہیں کھاندے، ان کرو اتھوں میت پاک نو کڈ دیو تے کسے نامعلوم جگہ تے جا کے دفن کر دیو تاکہ لوگ ایتھے چڑھاوے نہ چاڑھن، تاکہ لوگ ایتھے سجدہ نہ کرن، تاکہ لوگ ایتھے مجاور بن کے نہ بیٹھن۔ اونچی بولو حضرت ابوبکر تو لے کے آخری صحابی تک کسے صحابی نے قبر نو پکا بنایا نہیں، ہولی بولتے ہو پکا بنایا نہیں، کوئی صحابی قبر تے مجاور بن کے بیٹھا نہیں، لوکی پوج دے پیسن قبرانو۔ لو میری گل موگی جی ہن دعا کرن لگا، اے جے میرے نبی پاک دا انقلاب، لوکی پوج دے پیسن قبرانو، کچھ حجرانو کچھ شجرانو، اینا در در دیاں پجاریانو، سونا ایک در تے جھکانا آیا، دا بڑھ کے امام آیا، جدے حسن دی جگ وچ تم بہ گئی، کل نبیاں دا سلطان آیا، ودے حوصلے کل کمزوراں دے، ٹوٹ زور گئے شاہ زوراں دے، جدے حسن نو رب بھی بیان کرے، او اینا دکھیاں نو رب نہ ملانا آیا، اینا دکھیاں نو رب نہ ملانا آیا، کائنات بن گئے امام آیا، جدے حسن دی جگ وچ تم بہ گئی، کل نبیاں دا سلطان آیا۔ میں آ رہا نا مانگے ایک ساتھی نے ٹیلی فون کیتا نا، شیخ صاحب تسی ماشاءاللہ اکثر وظیفے بیان کرتے ہو، پڑھائیاں بیان کرتے ہو، ساڈے مانگے بھی کوئی پڑھائی بیان کریا جے، لو آخر تے میں تانوں ایک وظیفہ سنا دینا، اس وظیفے دا خاصہ ہے جے، اس وظیفے دی شان ہے جے، نبی پاک دے صحابی بیان کردے نے، چتن دا وظیفہ میں نبی پاک کو سنے ہیں، ساری عمر گزر گئی ہے دے پڑھنے در میں کدی ناغا کیتا ہی نہیں۔ سبحان اللہ۔ جڑا بندہ کہتے ہیں شیخ صاحب میں بے اولاد ہاں، میرے کاروباری پرابلم نے، میری صحت دے، اے قرآن دے 30 پارے میرے ہاتھ وچ نے، اے جڑا وظیفہ تہاڈے میں دسن لگا قرآن دے 30 پاریاں دا خلاصہ، اے وظیفہ ہے صحیح مسلم اندر۔ ہن آخری وظیفہ سن لو دعا تو پہلے، میرے اور تہاڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد نبی چ نماز پڑھا رہے ہیں، نبی پاک نماز پڑھا رہے ہیں تے صحابہ نماز پڑھ رہے ہیں، سارے بولے نبی پاک نماز پڑھا رہے ہیں تے صحابہ نماز پڑھ رہے ہیں۔ اچھا میں ایک گل سنو، ادھر دیکھو، تقریر سنیا نہ کرو، کبھی محسوس بھی کریا کرو، تسی مجھے سوچ کے ذرا دسو وہ کی گھڑی ہوئے گی جو نبی پاک رکوع چھوٹ کے کہندے ہون گے سمی اللہ لمن حمیدہ، تے صحابہ وچوں کہندے ہون گے ربنا ولک نبی پاک نماز پڑھا رہے ہیں تے صحابہ نماز پورے پروگرام دا خلاصہ کرم، اسی صحابہ نہ اس لیے نہیں پیار کرتے کہ انہاں تہجد پڑھی ہے، اس لیے نہیں پیار کرتے انہاں نبی پاک نہ جہاد کیتا ہے، صرف اس لیے نہیں پیار کرتے کہ انہاں نمازاں پڑھیاں نے، اس لیے نہیں پیار کرتے کہ انہاں نبی پاک نے بڑا خرچ کیتا ہے، اسی دے صحابہ نال اس لیے پیار کرنے ہاں انہاں نے نبی پاک دے چہرے دا دیدار کیتا ہے۔ سبحان اللہ۔ ساری زندگی بھر دیاں نیکیاں ایک طرف اور ایک سیکنڈ دا ہزارواں حصہ ایک طرف، جس حصے اندر صحابی نے نبی پاک دا رخ انور ویکھیا ہے، ساڈیاں زندگی بھر دیاں نیکیاں مل کے بولو اس نیکی دا مقابلہ کر سکدیاں؟ بن دیکھے فدا ہے ہر کوئی، دیدار کا عالم کیا ہوگا، جب صدر کا سینہ نبی پاک دا، جب صدر کا ذکر قرآن میں ہے، رخسار کا عالم کیا ہوگا، بن دیکھے فدا ہے ہر کوئی، دیدار کا عالم کیا ہوگا، ایک سمت علی ایک سمت عمر، صدیق در عثمان در، ان جگمگ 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 تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا، بن دیکھ فدا ہے ہر کوئی، دیدار کا عالم کیا ہوگا۔ ویسے میں تھوڑا گل کری دوا، نبی علیہ السلام کا تصور ہوتا ہے نا، اجے نہ نہیں ہوتا، اہل ذوق توجہ کرے ہو، نبی علیہ السلام کا تصور ہوتا ہے جسم تے روح تے دل و دماغ خوشبو دے نال معطر ہو جاتا ہے۔
یار وہ کی گھڑی ہوئے گی جو حوض کوثر تے نبی پاک دا دیدار ہوئے. اللہ گھڑیاں نصیب کر دے. اللہ سی تیری سنت دی چوکیداری واسطے لوگوں کو بڑے تانے سننے ہیں جہدے منہ جو ہوتا ہے میرے مسلک کے بارے کہندا ہے, میری جماعت کے بارے کہندا ہے, میرے جواناں کے بارے کہندا ہے. یا اللہ سی جننے بھی گناہگار ہیں تیری توحید کے پہرے دار ہیں, تیرے نبی پاک دی سنت کے پہرے دار ہیں, اے جننے آئے نے جتھوں آئے نے اللہ انہاں نوں نبی پاک دے ہتھوں کل قیامت والے دن حوض کوثر نصیب فرما. اٹھائی ہے قسم یہ قرآن میں اصحاب کے دوڑتے گھوڑوں کی. صحابہ اکرام جنہاں گھوڑیاں دے جہاد کر دے رہے. والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا ان الانسان لربه لکنود. سفر کیتا ہے اللہ پاک نے قرآن چنا گھوڑیاں دی قسم اٹھائی ہے. اٹھائی ہے قسم یہ قرآن میں اصحاب کے دوڑتے گھوڑوں کی. اصحاب کا جب یہ عالم ہے سرکار کا عالم کیا ہوگا. نبی علیہ السلام نماز پڑھا رہے ہیں تے سارے بولو صحابہ نماز پڑھ رہے ہیں. ان گل سنیا جی نماز پڑھاندے نبی پاک نے پیچھے ایک صحابی نے ایک جملہ بولیا پتہ کی آتا ہے اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ وسبحان اللہ بکرۃ واصیلا. جو تانوں یاد ہو گیا انشاءاللہ میں دعا لئی ہاتھ چک دینے نے. نبی پاک نماز پڑھا رہے نے ایک صحابی آندے نے اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ وسبحان اللہ بکرۃ واصیلا. نبی علیہ السلام نے سلام پھیریا ہے. آپ نے فرمایا من المتکلم آنفا. اور صحابہ اے تواڈے چوں آ ذکر کنے پڑھے ہیں حافظہ النفس. ایک صحابی نو سوال چڑھیا چلدا اللہ دے نبی مینوں چھڑکیو نا, اللہ دے نبی مینوں کچھ نہ آکھیا نے, میری زبان چوں نکلیا تے اللہ دے پیار سے نکلیا تے اللہ دے نبی نے آواز تے نہ کنٹرول نہیں کر سکیا. اچھا تو ہم نے عقیدے دی گل سنانی ہے تواڈی توجہ ہے. نبی پاک بھی مسجد نبوی چ نے تے جس صحابی نے ذکر پڑھیا اس صحابی بھی مسجد تے نبی علیہ السلام کو پتہ نہیں لگا کنے پڑھیا. تے مل کے بولو عالم الغیب کون ہے اللہ. پھر بولو عالم الغیب کون ہے اللہ. ایک صحابی نے میں پڑھیا اللہ اکبر کبیرہ والحمدللہ تینوں حصے میں تقسیم کرنا. اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ وسبحان اللہ بکرۃ واصیلا. یہ معنی کی اللہ اکبر کبیرہ اللہ ہمیشہ تو بڑا ہے, ہمیشہ نہیں بڑا ہے تے سب تو بڑا ہے. والحمدللہ کثیرہ میں اللہ دے گلے شکوے نہیں کرتا, میں رب نال غداریاں نہیں کرتا, بلکہ میں اللہ دی تعریف کرنا تے میں اللہ دی حمد کثیر کرنا, صبح شام اللہ دی پاکی بیان کرنا. صحابی آندے نے اللہ دے نبی ہے میں آکھیا اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ وسبحان اللہ بکرۃ واصیلا. نبی پاک نے فرمایا عجب تو لہا جدوں تو اللہ پاک دا ذکر کیتا ہے اتنے پیارے الفاظ اندر کیتا ہے اللہ دے نبی دا بھی ایمان تازہ ہو گیا ہے. سبحان اللہ. آپ لوگ مینوں بڑا چاہ چڑھیا ہی ہوئے, بڑا میں خوش ہویا. سارے لوگ چہرے نظر آ رہے ہیں, پڑھے لکھے سیانے لوگ بیٹھے ہو. ایک چھوٹی جی گل دسو وہ وظیفہ کتنا اچھا ہوئے گا جڑا سن کے نبی پاک نوں بھی چاہ چڑھے. جنی دیر تک تانوں بستر تے نیند نہیں نہ ہوگی پڑھتے رہا کرو اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ وسبحان اللہ بکرۃ واصیلا. بسم اللہ پڑھ کے دکان کھولی سیٹ تے بیٹھ گئے اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ وسبحان اللہ بکرۃ واصیلا. ایک قرآن کے 30 پاریاں دا خلاصہ ہے جڑا بندہ اندر شیخ صاحب میں لمبے چوڑے اذکار نہیں پڑھ سکتا. ایک کوزے اندر دریا بھر جے. آپ نے فرمایا مینوں بڑی خوشی ہوئی ہے. اگلی گل تے غور کرنا. فرمایا وفتحت لها ابواب السماء. جدوں تو آکھیا نا اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ وسبحان اللہ بکرۃ واصیلا, تیرے اس ذکر دے استقبال لئی اللہ پاک نے آسمان دے ستے دروازے ہی کھول دیتے. پڑھو ہم نے کیڑا ذکر پڑھیا اچھا تسی یہ سمجھ دیو کہ میں
लैट पैन डी नजर कुछ नहीं आता मैं इंज हथ कर लेना जिन्हें ना पढ़िया मैं खड़ा कर देना लेकिन एक बार मिल के पढ़ो फिर माशाल्लाह दुआ करिए उन्हें किया हुण मैं ठाणा नहीं एक बंदा पता की करदा पिया मैं कहना पढ़ो वो एक बंदे नक दे पिछे ओए लुको नहीं ओए पढ़ो गल सुनो मैं फिर एक दफा पढ़ना नबी पाक ने फरमाया किन्ने आख्या है ਜਦੋਂ मैं पढ़ना तो तुसी सुनना है ताकि ਤੁਹਾਨੂੰ याद हो जाए आपने फरमाया अल्लाहु अकबर कबीरा वल्हम्दुलिल्लाहि कसीरा व सुबहानल्लाहि बुकरतन व असीला ਤੁਹਾਡੇ जो किन्ने पढ़े हैं सहाबियां दा मैं पढ़िया आपने फरमाया मैनू बड़ा चा चढ़िया रब ने आसमान के सत्ते दरवाजे खोले तीसरी गल आपने फरमाया जिन्हों तो आखिया ना अल्लाहु अकबर कबीरा वल्हम्दुलिल्लाहि कसीरा व सुबहानल्लाहि बुकरतन व असीला तेरे इस जिक्र को उठा के अल्लाह दी बारगाह में पेश करने लिए अल्लाह ने रहमत दे 12 फरिश्ते बसते नबी अंदर नाज़िल कर देते हैं सुभान अल्लाह मैंने की पढ़िया सी पंजाबी दी एक मिसाल है भैड़े रोन नालों पढ़ो ध्यान नहीं मैं भी फजर तक बैठा जी मेरी होड़ किते तकरीर देखी सारे कोई पढ़ो फिर दुआ करिए की पढ़िया ये आज के प्रोग्राम का तोहफा समझो अल्लाह की कसम साड़ी मस्जिद का पैगाम संजीदगी का पैगाम है किसी को हिट करना मकसूद नहीं किसी से तबर्रा करना मकसूद नहीं किसी की दिलाजारी मकसूद नहीं ए मसनून अज़कार याद करो ए किताब में तुम्हारे लिए तोहफा लेके आया ले जाओ अपनी दुकाना च रखो मार्केटा च रखो अपने ऑफिस च रखो अपने बेड च रखो ए अंदर मैं अल्हम्दुलिल्लाह जिंदगी दे तमाम अज़कार हदीस सहीहा दे नाल बेहमदे ताला जमा कर चुके हैं बात सक तो तुम्हें किताब मिल जाएगी अल्लाह दे बंदो अज़कार दी तरफ आ जाओ पैगंबर दे दसे वज़ाइफ दी तरफ आ जाओ नबी पाक ने फरमाया कितने बड़े ऐसे सहाबा ने मैं पढ़े हैं आपने फरमाया मैं राजी हो गया 7 दरवाजे खुल गए फिर फरमाया 12 फरिश्ते अल्लाह ने नाज़िल करते एक सहाबी ना इधर देखियो एक सहाबी ना उसे बैठे सन आंदे ने मैं जिद्दन दा नबी पाक को इस वजीफे दा है फजल सुने शान सुनी है आज दा दिन आ गया है कभी मैं पढ़ने दरनागा कीता ही नहीं सुभान अल्लाह सुनाओ आखिरी दफा सुनाओ की पढ़िया अच्छा सहाबी ने भी कभी नहीं छड्डिया ते ताड़ा की प्रोग्राम में इंशाअल्लाह नहीं छड्डेंगे साथ करो केड़ा नहीं छड्डेंगे अल्लाह जिन्हें कोनी इंज कीती ओनू कुछ ना दे इंज हथ चुको मैं चंगा नहीं मंगदा हथ मालिका जिन्हें मेरे हाल दिलों हो के हथ चुकिया ओनू काबातुल्लाह दे तवाफ पढ़न दी तौफीक दे दे आमीन ना मैं रोज रोज सीधे होना दे ना मैं दुआ करके हथ चुक लो या अल्लाह मस्जिद नबी च पढ़न दी तौफीक दे दे आमीन अल्लाह कोई बुजुर्ग आया कोई जवान आया कोई बच्चा आया कोई मेरी बेटी बहन मां आई अल्लाह मैदान अरफात पढ़न दी तौफीक दे दे आमीन अल्लाह मिनाज पढ़न दी तौफीक दे दे आमीन अरफात पढ़न दी तौफीक दे दे आमीन हाथ ले करो जनाजा मेरा भी उठना है जनाजा तुम्हारा भी उठना है दुआ करो जिधर मौत आए अल्लाह पाक सानू अपनी रहमत दे नाल बोलने दे वजीफा रज रज के पढ़न दी तौफीक अता फरमाए ओ यार दिलों दिलों रब नाल जोड़ बंदिया जिक्र परवरदिगार दा ना छोड़ बंदिया ओदे दर उत्ते कदी आया ही नहीं एवें धक्के खांदा रहना यार जेड़ा सी जलसा इधर रखया तेनू है पैगाम दिता है रब दे दर ते आ यारी दिलों दिलों रब नाल जोड़ बंदिया जिक्र परवरदिगार दा ना छोड़ बंदिया अगले जुमले ते जरा दिलों होके गौर करे आने तो कदी ओदे बूहे उत्ते आया ही नहीं यकीन ते प्यार ना बुलाया ही नहीं उन्हें बखश दिते पंगी ते छोड़ बंदिया यारी दिलों दिलों रब नाल जोड़ बंदिया जिक्र परवरदिगार दा ना छोड़ बंदिया गमी विच खुशी विच अज़कार पढ़ ले एक बार नहीं बार एक दफा सारे पढ़ लो ताकि सीने ठंड पै जाए गमी विच खुशी विच अज़कार पढ़ ले एक बार नहीं बार बार बार
پڑھ لے شیطان دی گچی مروڑ بندیا اور دلی یاری دلوں رب نال جوڑ بندیا ذکر پروردگار دا نہ چھوڑ بندیا ایسی تو ماشاءاللہ میں سب چیزیں لکھ دی جادو کو بچ لگیا کی پڑھنا ہے زکات میں کی پڑھنا ہے نظر باتوں میں کی پڑھنا ہے اور پھر سب نالوں بڑی بات ہے میں کوشش کی ہے کوئی روایت ایسی نہیں ہے چاہے جڑی ضعیف ہو اور اعراب لگا کے کئی دوستاں نہیں سانوں موٹا نظر آਉਂਦਾ ہے صبح دی الگ شام دی الگ بندہ اینو اپنے بیڈ تے رکھو سونے دی اذکار الگ سب چیزاں الحمدللہ نماز تو بعد دی اذکار سب چیزاں میں جمع کر دتیاں نے اور لوگوں چھلے نہ پوجو کڑے نہ پوجو دھاگے نہ پوجو اچھی بولو کسی سے آپ نے کبھی چھتا پایا نہیں کڑا پایا نہیں دھاگا پایا نہیں صحابہ ذکر والے سن ذکر والے بنو مسنون اذکار یاد کرو بھائی بھی برمان اینا ساتھیوں ادھی قیمت کتاب دے دیا جڑے ساتھی حاصل کرنا چاہن ایک میں الحمدللہ زخیم کتاب لکھی ہے اذکار کا انسائکلوپیڈیا وہ بھی کتاب تو انو مل جائے گی وہ دے اندر میں سب پورے دین دے اذکار جمع کر دیتے ہیں نوجوانوں ذکر کرخوا لو صحابہ دے کردار کو اپنا لو اللہ دے حضور میں دعا کرنا اللہ جو سنیا عمل دی توفیق عطا فرما جو کچھ لکھیا ہے بیچے نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا میریاں تیریاں آکڑا کس کاری تو بھی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا سدا آیا تے بکلا مار ٹرنا نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا جو گزرے ہی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا میرا تیرا مسافرہ کی چلے گا نہ تو رہنا نہ میں رہنا اللہ پاک اپنی رحمت دے نال ساڈا ایدا پروگرام قبول فرما ملک طاؤ رحمان صاحب ملک محمد مصطفیٰ صاحب حاجی مشتاق صاحب اور حاجی حافظ اجمل طاہر صاحب خطیب مسجد حاضہ میں سب واسطے دعا گوا بیٹا بیٹھ جاؤ بھائی بیٹھ جاؤ دعا تو بغیر جانا ہے جی جب مزدوری لین تو بغیر جانا ہے سارے ساتھی خاموش ہو جاؤ پھر آواز آنے لگ پئی ہے ساتھی خاموش ہو جاؤ کھانا انشاءاللہ سب کو ملے گا دعا دا کیا گیا دعا کرو اللہ پاک بیماروں کو شفا عطا فرمائے سارے ساتھی دھیان نال دعا کرو کھانا انشاءاللہ سب کو ملے گا اللہ پاک بیماروں کو شفا دے دے سارے گناہ معاف فرمائے حاجی عبدالرزاق صاحب اللہ انہوں نے مال شاہ برکت فرمائے انہوں نے تہاڈی ضیافت کا اہتمام کیتا ہے اللہ انہوں نے کشادگی والا رزق عطا فرمائے یہ گل سنو دھیان نہ دعا کرے اللہ کو راضی نہیں کرے گا کھانا نہ بھی جانا ہے انشاءاللہ جس لقمے تے مہر آ وہ لقمہ کدے جاننے کا بس دھیان نہ دعا کرو الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اللهم صل علی محمد وعلى ال محمد كما صليت على ابراہیم وعلى ال ابراہیم انك حمید مجید اللهم بارک علی محمد وعلى ال محمد كما بارکت علی ابراہیم وعلى ال ابراہیم انك حمید مجید یا اللہ جڑے چولا والے ویندے نے انہوں کچھ بھی نہ دئی یا اللہ کے ڈبے ویندے کچھ بھی نہ دئی خالی ٹر جان یا اللہ اے دعا کرو ساتھی نا چاول لب جان گے اللہ ساری زندگی پر دے گناہ معاف فرما اللہ زندگی پر دے گناہ معاف فرما میرے بھائی نے امشیرہ دی دعا لیا کہ اللہ پاک آسانیاں دے برکتاں فرما صاحب بھائی نے امشیرہ دی آسانیاں فرما اللہ جتھوں آئے نے جنے آئے نے جڑے چاوڑا وال نہیں دیندے انہاں نوں بیت اللہ دے حاضری سے فرما جڑے گاڑیاں کر کے دیندے اللہ نوں کچھ نہ دے اللہ عمر نصیب فرما یا اللہ جنہاں کو پوت نہیں پوت عطا فرما جنہیں بزرگ آئے نے اللہ صحت عطا فرما مال اولاد دیاں برکتاں نصیب فرما اسپتالاں دے تکیاں تو بچا یا اللہ جڑے ہجے تک نہیں مڑے انہاں نوں ہدایت عطا فرما دھیان نہ منگن دی توفیق عطا فرما اللہ اسلام دا بول بالا فرما اللہ زندگی شان والی دے دے موت ایمان والی دے دے زندگی رحمت والی دے دے موت شہادت والی دے دے اللہ دعا کرو اللہ جنہاں کو پوت نہیں نیک پوت دے دے اللہ بھیناں نوں ویر دے دے اللہ برادران حافظ صاحب حافظہ اللہ احباب جماعت جنہاں نے یہ پروگرام جو محبت کی اللہ قبول فرما اللہ جان اولاد دو پوتے دی برکت فرما بڑی بڑی ساز کانفرنس سے اللہ اپنی بارگاہ قبول و منظور فرما اے میرے اللہ سب دے گناہ معاف فرما اللہ تک جانیاں جیلاں اسپتالاں تے تکیاں تو بچا جنہاں دی بیٹیاں پیدا جوان نے اللہ مناسب رشتے مہیا فرما
میرے اللہ وضو دی حالت موت نصیب فرما سارے ساتھی یار دعا کریا کرو موت آنی ہے اللہ وضو دی حالت موت نصیب فرما ساڈا ایک پروگرام اپنی بارگاہ قبول فرما اللہ جہنم تو بچا دے جنت نصیب فرما ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار اللهم احفظنا بالاسلام قائما واحفظنا بالاسلام ناقدا ولا تشمت بنا عدوا ولا حاسدا اللهم انا نسألك من الخير كله خزائنه بيدك ونعوذ بك من الشر كله خزائنه بيدك ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم إنا نعوذ بك من درك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء اللهم إنا نعوذ بك من زوال نعمتك وتحول عافيتك وفجاءة نقمتك وجميع سخطك يا رب العالمين اے اللہ جڑے روٹی والو رزق والو کاروبار والو پریشان نے اللہ انہاں دی پریشانیاں دور کر اللہ جنہاں دے گھر چ لڑائی جھگڑے نے اللہ محتاج بدل دے یا اللہ کئی گھر تے کباڑ خانے بن گئے لڑائی جھگڑے دے اڈے بن گئے اللہ انہاں گھراں وچ نرمی پیدا کر دے صحابہ والا ایمان نصیب کر دے صحابہ دی طرح اللہ پانچ ٹائم دا نمازی بنا دے سانو فجر دا نمازی بنا دے اللہ ساڈی آئی دی محنت قبول فرما اللہ علماء نے جو بیان کیتا ہے قبول فرما کوئی کمی کوتاہی رہ گئی اللہ سانو اپنی رحمت دے نال معاف فرما جہنم تو بچا کے اللہ جنت نصیب فرما یا عزیز یا غفار ادخلنا الجنة مع الابرار یا عزیز یا غفار ادخلنا الجنة مع الابرار ربنا لا تردنا خائبین ولا تجعلنا من المحرومین واجعلنا من عبادك الفائزین وانت ارحم الراحمین وانت خیر الغافرین وانت رب العالمین ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله عليه وسلم